ਭੈਣ ਬਰਾਵਾ ਦਾ ਇਸਲਾਮ ਤੇ ਐਸਾਨੇ ਭੈਣ ਬਰਾਵਾ ਦਾ ਇਸਲਾਮ ਤੇ ਐਸਾਨੇ اسلام تے احسان اے ہے ویر کفل باجو ہے ویر کفل باجو او سر بیل دوریاں نے جن بیل براواں دا اسلام تے احسان اے ہے ویر کفل باجو اسلام تے احسان اے او لٹوا کے دامادی جڑی پار دے بچا گئی اے لٹوا کے دامادی جڑی پار دے بچا گئی اے او دی محمد دی لٹوا کر دا مادی جڑی پار دا بچا گئی ہے لٹوا کر دا مادی جڑی پار دا بچا گئی ہے او دی محمد دی او دی محمد دی جڑا نبی دا سلطان ہے جنا بین براوا دا اسلام تے احسان اے بین براوا دا اسلام تے احسان اے جنا بین براوا خون روا گئی عائشہ سجاد نو خون روا گئی سجاد
نخون رو آگئی سجاد نخون رو آگئی شام سجاد مسافر نو شام سجاد مسافر نو رت چالی سال رو آگئی ہے شام سجاد نخون رو آگئی ہے سجاد مسافر نو شام سجاد مسافر رت چالی سال رو آگئی ہے شام سجاد نخون رو آگئی ہے شام سجاد نخون رو آگئی ہے رت پاک سجاد دی اکھیاں چو بازار دمیش چ ودھ گئی ہے سجاد دی اکھیاں چو بازار دمیش چوت گئی ہے ڈٹھی ماں ٹر دی بازار دے وچ ڈٹھی ماں ٹر دی بازار دے وچ اے مرد سجاد نو کھا گئی ہے ہائے شام سجاد نو خون روا گئی ہے سجاد نخون رو آگئی ہے I'm